تو بعد میں ذرا دھیان چھڑ کے جڑے جڑے گڈی لگے کو واری کر کے تھوڑی تالیاں بھی مار دیا چستی لے جائے تھوڑی مشاعرہ سے جگہ پہ ہے ہوں میں تو جانا تو ترتیب نہ مجبوری ہے گزارش ہے کیسر ریاض اسد صاحب آپ اٹھارہ پور کیسر ریاض اسد صاحب نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم مشاعرہ شروع تو کرن تو سب تو پہلے جتنے بھی استاد شاعر ساڈے واسطے جناب قابل عزت قابل احترام بڑے فخر دی گل ہے کہ بلکہ ساڈا پنجاب نہیں پورا پاکستان ترسدا ہے کہ کدھرے حاجی خضر یا گل صاحب نو اسی ویکھ لئیے تو تسی اتھے اج میرے خیال چ ویکھ کے تے پھر بھی ستے ہی ہو گل تے کوئی نہ ہوئی کیونکہ تواڈے سامنے بیٹھے نے تے مشاعرہ پیچھے پیا ہے ساڈا تے ہی کام ہے بس دو چار دوڑے سبق دے طور تے سنانے تے میں ہے تے ادب دے نال استاداں کو اجازت جی بھائی جان پہلا دوڑا کہ تعریف ہے بس اس مالک دی جتے حکم تے دنیا چل دی تعریف ہے بس اس مالک دی جتے حکم تے دنیا چل دی او دے رزق مکوڑے دے پتھراں وچ نہیں سمجھ انسان نو رل دی تے او دے حکم تے شمس طلوع ہوندا ہے نالے شام روزانہ ڈھل دی خلقت دا رازق آپ جو ہویا تائیں سر خدائی پہ پڑ دی جی بھائی جان دوڑے کے متھا رب دی ذات نو ٹیکیا کر کسے ہور نو قدم روائے استاد جی متھا رب دی ذات نو ٹیکیا کر کسے ہور نو قدم روائے غیر اللہ نو سجدہ نہ کریے بھاوے جتنے ادب دی جائے بچ کمڑیا شرک دی لعنت تو شرکت تو پاک خدا ہے مشرک دی بخشش منڈو کائی نہیں ہے اثر قرآن گواہ جی بہت شکریہ دوڑا کے جڑے دیون درس محبتاں دے او لوگ جہان تے گھٹ مل سن جڑے دیون درس محبتاں دے او لوگ جہان تے گھٹ مل سن ہر مل سیا ایتھے شرک علومہ دل اثر ایمان تے گھٹ مل سن تے ہر بشر فرعون دے وانگ دسیندا ہے فرمان رحمان تے گھٹ مل سن او سارے رولے ایتھے مسلک دے اج لوگ قرآن تے گھٹ مل سن جی دنیا داری شروع کرن تو پہلے ایک اپنے استاد محترم حاجی خضر یاد گل انہاں واسطے دوڑا ہے کہ ہر پھل دی اے خوشبو وکھری بھاویں جنڈا قیمتی پھل ہے بھائی سمجھو جی صاحب ہر پھل دی اے خوشبو وکھری بھاویں جنڈے قیمتی پھل ہے بھاویں جنڈا قیمتی پھل ہوے وچ وچ پیراں تے رولے تے میں اثر دے پھل نو ویکھن نہیں اے ترسدی خلقت کولے اوے او پھل لے آپ پہچان اپنی جن دنیا یادی کولے جی بہت شکریہ جناب دوڑا کے بھائی یوسف صاحب نہ سپڑیاں زلفاں کھول سجن من منت وڑیٹ کے رکھ دوں نہ سپڑیاں زلفاں کھول سجن من منت وڑیٹ کے رکھ دوں بندے اثر دیوانے ہو ویسن جدا سجن اٹیسے آکھ دوں تے میری اکھیاں نال جو ویکھے کوئی کہ نات جو لگنا ہے وقتوں وہ میں بیج لے جان بھی بیچ دیاں دیدار جے ہوئے رکھ دوں بھائی جان رات کی دوڑا کیونکہ ٹائم دی بڑی قلت ہے اس تو بعد اللہ ہمیں ناصر جناب دوڑا کے باتیں مستیاں ویچتا اثر دکھانے اور بیٹی بھاج کے رلے ہوئے ہوتے بھائی عمر علیم دے مستیاں ویچتا اثر دکھانے اور بیٹی بھاج کے رلے ہوئے ہوتے او دا سنن دی لوڑ بھی نہیں پوندی راہ مل کے کھلے ہوئے ہوتے تے سجنا درباریاں وانگ ہمیشہ در ادب تو ملے ہوئے ہوتے لڑ پیاں بھی زندگیاں نہیں کرتے وہ پتھر جو ڈھلے ہوئے ہوتے بس سلام اللہ کے ناصر